السلام علیکم چشتی بوکس چینل چ خوش آمدید تے دوستو اج اسی تہاڈے واسطے لے کے آئے ہیں ہیرا پردیاں ٹاپ دیاں ریڈاں اگر پسند آن تے پلیز ویڈیو نو لائک کریو تے ساڈے چینل نو سبسکرائب کریو نال ہی بیل آئیکن تے کلک کریو تاکہ جنیاں وی آن نی نویاں ویڈیو انہاں دے نوٹیفیکیشن تانوں ملدا رہے تے چلو دوستو ہیرا پردیاں ریڈاں شروع کردے ہاں